جی ناظرین، اج دا پروگرام ہیگا کہ اپنا آپ بھل جانا، اپنی طاقت جیہڑی اوہ بھل جانی، اپنا اختیار بھل جانا، اپنی جیہڑی قوت اے، اپنا بازوئے زور، جس ٹائم بندہ پہچان بھل جاندا اے تے فیر کی ہوندا اے۔ تے ایسے طرح ای اج دی کہانی دا آغاز کراں گے تے اج دی سٹوری جیہڑی ہوئے گی ایسے متعلق۔ تے سٹوری کی اے بھئی، کوئی باز ہوندا اے، یعنی کہ باز دے جیہڑے انڈے ہوندے نیں نا، جیہڑی مادی ہوندی، اوہدے انڈے ہوندے نیں جیہڑے، اوہ اک انسان نا اوہدے جیہڑا ہوندا اے گھونسلا، اوہدے وچوں چک کے لے آندا اے۔ اک انڈا نا اوتھوں چک کے لے آندا اے۔ تے اوہ لیا کے کی کردا اے کہ مرغیاں دے وچ چھڈ دیندا اے۔ یعنی کہ مرغی بیٹھی ہوندی اے کڑک تے، جیہنوں لا لو وی جس ٹائم اوہ انڈیاں تے بہندی اے تے اس توں بعد انڈے جیہڑے نیں نا اوہ ٹٹ کے تے بچے نکل آندے نیں۔ تے اوہدے تھلے رکھ دیندا اک انڈا جیہڑا اے اوہ باز دا، باقی انڈے جیہڑے ہوندے نیں اوہ مرغی دے ہوندے نیں۔ تے اوہ مرغی دے تھلے جس ٹائم رکھ دیندا اے تے اوہ جس ٹائم آہستہ آہستہ ایہہ مرغی دے بچے نکلدے نیں، اس طرح ای جس ٹائم اوہدا ٹائم آندا اے تے اوہ وی انڈا توڑ کے تے باز دا بچہ وی جیہڑا اے باہر آ جاندا اے۔ لہٰذا کی ہوندا اے کہ باز جیہڑا اے، اوہ اوہناں دے وچ ای پرورش پان لگ پیندا اے، اوہناں دے نال ای اپنی جیہڑی قد و قامت اے جیہڑی ودھان لگ پیندا اے تے اپنے آپ نوں اوہناں طرح ای تصور کرن لگ پیندا اے کہ میں اک مرغی دا بچہ واں۔ جس طرح اوہناں ٹھونگے مارنے یا جس طرح چوگا چگنا، اوسے طرح ای اوہنے وی چگنا، جس طرح اوہنے بھجنا پجنا، اوہنے بھجنا۔ کہ اڈن دا تے اوہنوں تصور بھل ای گیا تے نہ ای اوہنوں یاد سی تے نہ ای اوہنوں ایسے طرح دی کوئی یعنی کہ ٹریننگ دتی جاندی سی۔ جس طرح ہر جانور یا ہر ماں باپ اپنے بچے نوں ٹریننگ دیندا اے انسانیت دی، یا ایہہ جانور جس طرح شیر دا بچہ لا لو کہ اوہنوں ٹریننگ دیندا اے ایہہ شکار کرن دی، ایسے طرح ای اوہنوں ٹریننگ ایہہ سی صرف مرغی دے بچیاں دی، یعنی کہ جو مرغی اپنے بچیاں نوں ٹریننگ دے رہی سی، سیم اوسے طرح ای اوہ وی اوہناں دے وچ رہ رہ کے نا تے آپدی جیہڑی ودھا رہیا سی، عمر جیہڑی ودھا رہیا سی، تے ایسے طرح ای بچپن جیہڑا ہوندا سی گزر رہیا سی، ودھن ڈیا سی اوہ۔ تے ہوندا کی کہ اوہ اپنے آپ نوں تصور ایس یقین تے رکھ لیندا اے، اپنے آپ نوں ایہہ سمجھن لگ پیندا اے کہ میں بالکل ای اک ککڑی دا بچہ واں، مرغی دا بچہ واں۔ تے کوئی وقت آندا اے، تھوڑا وڈا ہو جاندا اے، کوئی وقت آندا اے، کوئی انسان جیہڑا بھئی ایس متعلق جاندا اے، اوہ دیکھدا اے وی ایہہ کی ماجرا اے کہ میں دیکھن ڈیا کہ مرغی دے بچیاں دے وچ باز لگا پھردا اے۔ اوہ پچھدا اوہنوں جیہنے رکھیا ہوندا ایسے طرح انڈا لیا کے، اوہنوں پچھدا اے کہ آیا کہ ایہہ باز نہیں؟ اوہ آہندا، بالکل تہاڈی گل ٹھیک اے، ایہہ باز ای اے۔ تے اوہنے آکھیا وی ایہدی تے پرواز ای بہت زیادہ ہیگی، ایہدی تے جیہڑی ہیگی اے اہمیت اوہ بہت زیادہ ہیگی اے، تے ایہہ ایتھے کرن ڈیا؟ اوہنے آکھیا، توں انج کر، ایہہ باز دا بچہ مینوں دے دے۔ اوہنے آکھیا وی توں کی کرنا اے؟ اوہنے، مینوں چاہیدا اے۔ تے اوہ آہندا وی ٹھیک اے، توں لے جا۔ ہن اوہ باز نوں سکھاندا اے، اوہنوں بولدا اے، اوہدے نال گل کردا اے کہ توں اڈ، توں اپنی اہمیت نوں اجاگر کر، اپنے اندر جھاتی مار تے ایہہ تلاش کر کہ توں کون اے، توں کون اے، تینوں پتہ لگے وی توں کون اے تے توں آپدی اہمیت جیہڑی اوہ جگا۔ اوہ آہندا، نہیں نہیں، میں اک ککڑی دا بچہ واں، میں باز نہیں ہیگا، میں اک ککڑی دا بچہ ہاں۔ اوہ بندہ نالے اوہنوں سمجھاندا، نالے اوہدے نال گلاں کردا کردا نا اوہ اک اچی پہاڑی تے چلا جاندا اے۔ جس ٹائم پہاڑی تے چلا جاندا اے تے اوہنوں کہندا اے کہ دیکھ، وقت ہیگا تیرے کول، توں اپنی پہچان نوں جیہڑا اے اوہ یاد کر لے، اوہنوں واپس لے آ، ورنہ توں ایسے طرح ای مرغی دے بچیاں دے وچ رہ رہ کے تے جس طرح اوہ زمین توں چونجاں مار کے یا ٹھونگے مار کے یا جس طرح اوہ کھانا کھاندے نیں یا دانا چگدے نیں، توں وی ساری زندگی ایسے طرح ای رویں گا۔ لہٰذا توں اپنی جیہڑی پہچان اے اوہنوں یاد کر۔ اوہنے، میری کوئی پہچان نہیں، میں صرف اک باز دا بچہ واں۔ تے اوہ کیونکہ اپنی پہچان بھل جاندا۔ جس طرح اک ہاتھی ہوندا اے، اوہنوں جدوں بچپن توں لے کے اوہنوں اک چھوٹی جیہی کلی نال جس ٹائم بنھیا جاندا اے نا، اوہدے کول پٹی نہیں جاندی، کیونکہ بچہ ہوندا، چھوٹا ہوندا اے۔ اوسے کلی نال بجھ بجھ کے تے اوہ جس ٹائم جوان ہو جائے تے اوہ حالانکہ اوہ کلی کی، اک جیہڑا درخت اے نا، اوہنوں پٹ سکدا اے، لیکن کی کہ اوہدا مائنڈ سیٹ ایتھے تے کیتا جاندا اے، اوہنوں ایہو تربیت دتی جاندی یا اوہدے ذہن چ ایہو گل بہائی جاندی کہ ایہہ کلی تیرے کول نہیں پٹی جانی۔ اوہ وی آپدے ذہن چ بہا لیندا کہ واقعی میرے کول نہیں پٹی جانی، حالانکہ طاقت اوہدے چ اینی ہوندی اے کہ اوہ چاہوے تے درخت پٹ کے پراں سٹ دیوے، لیکن کی کہ اوہ وی آپدی پہچان بھل جاندا اے۔ تے اچھا جی، اوہ کی کردا اے کہ اوہنوں کہندا کہ یاد کر لے، نہیں تے میں تینوں ایس اچائی توں تھلے سٹ دینا اے۔ اوہنے آکھیا وی نہ نہ، مینوں نہ سٹیں، میرے کول نہیں اڈیا جانا۔ اوہ آہندا، توں اڈ، توں اپنے پر پھلا، توں پھلائیں گا تے تینوں یاد آئے گا کہ توں کی شے ویں۔ تے اوہ کی کردا، لہٰذا اوہ نہیں مندا۔ اوہ انج کردا کہ اوہنوں سٹ دیندا اے۔ جس ٹائم نہیں نا بات مندا، اوہ سٹ دیندا اے۔ اچھا، جس ٹائم ہن اچائی توں انج تھلے جا رہیا اے، ہن ہر بندہ جیہڑا اے، ہر کوئی جیہڑا وی کوئی مردا ہوئے گا، آخری لمحیاں چ ہوئے گا، اوہ اپنے ہتھ پیر لازمی ماردا اے۔ جس طرح مثال کہ ڈوبتے کو تنکے کا سہارا، کہ انسان ہووے یا کوئی وی ہووے، اوہنے ہتھ پیر آپدے لازمی مارنے ہوندے نیں تاکہ میں بچ جاواں۔ کی کردا اے کہ آہستہ آہستہ آپدے، نالے اوہدے دل دے وچ خوف ایہہ آ رہیا ہوندا اے کہ میں تے مر جانا ہن۔ تے آہستہ آہستہ کی کردا کہ آپدے پر کھولنے شروع کر دیندا اے۔ جس ٹائم پر کھولنے شروع کر دیندا اے تے اودھروں اوہنوں ڈر وی ہوندا اے کہ زمین لگی آ، زمین نزدیک آئی جا رہی اے، لاگے لگی آ رہی، تے اگر میں نہ کوئی ہتھ پیر مارے تے میں مر جاں گا۔ لہٰذا کی کردا کہ آہستہ آہستہ پر ماردا اے، پر کھولدا اے، اوہناں نوں مارن دی کوشش کردا اے تے کی کردا اے، کوئی پرواز کرن لگ پیندا اے۔ جس ٹائم پرواز کرن لگ پیندا اے تے پرواز تیز کر کے تے آہستہ آہستہ فیر اچائی تے جا کے اوسے ہی بندے کول چلا جاندا اے جیہنے اوہنوں اچائی توں سٹیا ہوندا اے۔ تے جا کے تے اوہدا شکریہ ادا کردا اے کہ تیری بڑی مہربانی کہ توں مینوں میری پہچان یاد کرا دتی اے۔ جس طرح اج کل جنی ساڈی عوام اے، اوہ اپنی پہچان، اپنی طاقت بھلی کھڑی کہ اک جنتا دی، اک عوام دی طاقت کی ہوندی اے، ہر بندہ بھلیا کھڑا اے۔ تے ایسے طرح ہی اوہ وی آپدی طاقت، آپدا زور، آپدی قوت بھلیا سی کہ میں کی ہاں تے میں کی نہیں۔ اوہ جا کے لہٰذا اوہدا شکریہ ادا کردا اے کہ تہاڈی مہربانی کہ تسی مینوں میری یادداشت جیہڑی یا میری اہمیت جیہڑی اوہ مینوں یاد کرا دتی تے میں اس قابل ہو گیا کہ میں تے اڈن لگ پیا یا مینوں اپنی پہچان آ گئی، اس قابل ہو گیا۔ تے میں تے اپنے آپ نوں صرف اک مرغی دا بچہ ہی تسلیم کردا ساں۔ تے لہٰذا ایہہ اج the topic, اج دی کہانی، تے اپنے میزبان سرفراز نوں دیو اجازت۔ امید اے کہ نیکسٹ ویڈیو دے وچ تہاڈے نال فیر ملاقات ہوئے گی۔ تد واسطے اللہ نگہبان، پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔